السلام علیکم۔ سٹیج سیکرٹری توں ڈردیاں دل تے انج ای پیا کردا کہ اوتھے کھلو کے بندہ شروع ہو جاوے۔ کیونکہ ایہہ جھنگ اے، ایتھے شعر گھر نہیں، ایتھے شاعر گھر لوک رہندے۔ دکھڑے حالے توں نہیں ویکھے۔ بہت نوازش مہر صاحب۔ دکھڑے حالے توں نہیں ویکھے، کنج میں جالے توں نہیں ویکھے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ دکھڑے حالے توں نہیں ویکھے، کنج میں جالے توں نہیں ویکھے۔ سطراں اندرے رجھدیاں رہیاں، جبھ دے تالے توں نہیں ویکھے۔ بہت نوازش۔ سطراں اندرے رجھدیاں رہیاں، جبھ دے تالے توں نہیں ویکھے۔ اور سوکھا بور نہیں بوٹیاں چایا، میرے چھالے توں نہیں ویکھے۔ بہت نوازش، بہت نوازش، بہت نوازش۔ سوکھا بور نہیں بوٹیاں چایا، میرے چھالے توں نہیں ویکھے۔ سک دی کنی انج نہیں پکی، ہڈ میں بالے توں نہیں ویکھے۔ بہت مہربانی۔ سک دی کنی انج نہیں پکی، ہڈ میں بالے توں نہیں ویکھے۔ اور تیرے چہرے دا رنگ زرد اے، جیویں کردار ویچ آیا۔ تیرے چہرے دا رنگ زرد اے، جیویں کردار ویچ آیا ایں۔ نظر نیویں دسیندی ہے، خودی دا بھار ویچ آیا۔ بہت نوازش، بہت نوازش، بہت مہربانی۔ تیرے چہرے دا رنگ زرد اے، جیویں کردار ویچ آیا ایں۔ نظر نیویں دسیندی ہے، خودی دا بھار ویچ آیا ایں۔ اور جنہاں کل تائیں زمانے تے بھرم تیرا بنائی رکھیا اے، توں اوہ کڑیل جوان جذبے کتھے خود دار ویچ آیا۔ جنہاں کل تائیں زمانے تے بھرم تیرا بنائی رکھیا اے، توں اوہ کڑیل جوان جذبے کتھے خود دار ویچ آیا ایں۔ اور جے غیرت دے سمندر دا کنارہ لڑھ پیا ہے تاں، اجاں تن تے اوہ سر کیوں ہے جیہدی دستار ویچ آیا۔ جے غیرت دے سمندر دا کنارہ لڑھ پیا ہے تاں، اجاں تن تے اوہ سر کیوں ہے جیہدی دستار ویچ آیا ایں۔ اور کیویں سچائی عاشق دی زمانے تے عیاں ہوسی، سڑے منصور دے جذبے توں تختہ دار ویچ آیا۔